اے اہل حدیثو اہل سنت بھائیو میں تواڈے تک پیغام دے رہے ہوں میرے نبی دی عظیم سنت دے عظیم خوبی کیا ہے اللہ دے پیغمبر امین بن کے آئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی پوری زندگی دے اندر کسے نال کدی دھوکا نہیں کیتا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی پوری زندگی دے اندر کدی کسے نال وعدہ خلافی نہیں کی تھی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی پوری زندگی دے اندر کدی بھی کسے دی امانت دے اندر خیانت نہیں کی تھی انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگوں اور بھائیوں نبی علیہ السلام دی سیرت اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں خوبیاں اس حوالے نال اللہ پاک دی توفیق نال تواڈے سامنے 10 جمعے پیش کرن دی سعادت حاصل ہو چکی آج 11واں جمعہ ہے اور نبی علیہ السلام دی ایک عظیم خوبی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک عظیم وصف نبی علیہ السلام دا تعارف آپ دی سنیان آپ دی پہچان نبوت تو پہلے بھی اور نبوت تو بعد بھی نبی علیہ السلام دی جو سب سے بڑی خوبی ہے نا جنہوں کفار نے بھی تسلیم کیتا جنہوں وقت دے دشمنہ بھی تسلیم کیتا وہ نبی علیہ السلام دی امانت دار ہونا آپ دا امین ہونا یہ نبی علیہ السلام دی عظیم خوبی ہے اور یہ نبوت دی سنیان ہے نبوت دی پہچان ہے جس دے اندر یہ خوبی نہ ہوئے وہ نبی نہیں ہو سکتا امین ہونا یہ نبوت دی سنیان اور پہچان ہے کیونکہ نبوت اللہ دی امانت ہے رسالت اللہ دی امانت ہے نبوت دا معنی اللہ رب العالمین دی طرفوں جڑیاں خبراں ملن وہ خبراں لوگاں تک پہنچانا رسالت دا معنی اللہ دی طرفوں جڑا پیغام ملے جڑی بات ملے وہ اللہ دے بندیاں تک پہنچانا تو اگر بندہ امین ہی نہیں ہوئے گا تو وہ کس طرح پہنچائے گا تو نبوت دی عظیم خوبی دا نام ہے کہ جتنے بھی نبی اللہ دی زمین تے آئے جتنے بھی رسول اللہ دی زمین تے آئے سارے دے سارے نبی سارے دے سارے رسول امین سن اور امانت دار سن یہ جڑی امین اور امانت والی خوبی ہے نا یہ نبوت دی خوبی ہے یہ نبوت دیاں صفات وچوں ہے اور جڑا جڑا بندہ آج دے دور دے اندر امین ہوئے گا امانت دار ہوئے گا وہ سمجھ لوے کہ اللہ دا فضل ہے اس بندے تے کہ اللہ پاک نے اس بندے نو نبیاں والا راستہ عطا فرما دیتا انبیاء والا راستہ عطا فرما اور جس بندے دے وچوں ایک خوبی ختم ہو گئی ہے خیانت دل داخل ہو گئی ہے دماغ وچ خیانت داخل ہو گئی 2 نمبری فراڈ اور دھوکا آ گیا تو اس بندے نو چاہیے کہ وہ فکر انگیز ہوئے سوچو بچار کرے کہ اللہ پاک میرے تے شاید ناراض ہو چکا ہے کہ رب تعالیٰ نے میرے کول نبیاں والی خوبی کھو لئی ہے اللہ پاک نے میرے کولو انبیاء والا رستہ کھو لیا ہے صراط مستقیم تو میں ہٹ گیا کیونکہ صراط مستقیم تے رہن واسطے امین ہونا ضروری ہے امانت دار ہونا ضروری ہے خائن بندے دا صراط مستقیم نال کوئی تعلق نہیں خیانت کرن والے بندے دا نبیاں والے دستے دے نال کوئی تعلق نہیں امین ہونا بہت بڑی خوبی ہے کتنی بڑی خوبی تسی حدیث پاک دے غور کرو جو صحیح بخاری دے اندر موجود ہے نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ پاک تو ہجرت کی تھی مدینہ پاک دی طرف نبی علیہ السلام جو ہی مدینہ پاک دے اندر پہنچے آپ نے لوگاں نو دین دی دعوت دینی شروع کی تھی تو 2 ہجری دے اندر بدر دا مارکا پیش آ گیا 3 ہجری دے اندر احد دا میدان سج گیا جنگاں دے حالات دی وجہ تو
آپ صلی اللہ علیہ وآلہ وسلم جس طرح کھل کے دعوت دا کام کرنا چاہتے سن اس طرح نہ ہو سکیا. تو پھر 6 ہجری دے اندر صلح حدیبیہ ہویا. صلح حدیبیہ تو بعد چونکہ جنگاں دا سلسلہ ایک وقت تک رک گیا، محدود ہو گیا، تو نبی علیہ الصلوۃ والسلام نو دعوت اپنی دور دور تک پھیلان دا موقع مل گیا. تو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے باہر دے جڑے ممالک سن انہاں دے بادشاہاں دی طرف اپنے دعوت دے خطوط لکھوائے. ان خطوط دے وچوں ایک خط نبی علیہ السلام نے روم دے بادشاہ ہرقل دی طرف بھی بھیجا. ہرقل دی طرف آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو ہی وہ خط بھیجا، ہرقل وہ خط پہنچیا، انہیں آکھے تحقیق تے کرنی چاہیے نا کہ اے نبی دا کردار کیسا ہے، تو پتہ کرو یہ نبی کتھوں دا رہن والا ہے. دسیا گیا جی مکے دے رہن والے سن، 53 سال مکے اندر گزارے، اتوں ہجرت کر کے مدینے چاہ گئے. وہ سمجھ گیا کہ اصل اس نبی دی زندگی دا پتہ مکے وچوں لگے گا. بچپن کیسا گزرے ہے، جوانی کیسی گزری ہے، رات دن کیسے گزرے نے، کاروبار کیسا سی، خاندان کیسا سی، بندے دا سارا تعارف مکے وچوں پتہ لگے گا. تو اس نے کہا کہ مکے دے منڈی چوں پتہ کرو، مکے دا کوئی وفد، مکے دا کوئی تاجر تجارت دے سلسلے چ منڈی آیا ہوگا تو لے کے آؤ. تو سردار ابو سفیان جو کہ اس وقت تک مسلمان نہیں سن ہوئے، یہ تجارتی قافلہ لے کے منڈی گئے ہوئے سن، فوجیاں لے آندا بادشاہ دے دربار وچ. انہیں نبی علیہ الصلوۃ والسلام دے بارے تقریباً 10 سوال کیتے سردار ابو سفیان دے کول. 10 سوال. جدوں سوال مکمل ہوئے تو وہ کہنے لگا اے ابو سفیان، میں تیرے کول پوچھا ہے کہ اس نبی دے بارے تیرا کی خیال ہے؟ تو دسیا ہے کہ یأمرنا بالصلاۃ والصدق والعفاف. تو یہ دسیا ہے کہ وہ نبی سانو نماز دا حکم دیندا ہے، سچائی دا حکم دیندا ہے اور معاف کرنے دا حکم دیندا ہے، والوفاء بالعہد. وہ نبی سانو حکم دیندا ہے کہ عہد پورا کرنا ہے، وعدے دی پاسداری کرنی ہے، وَأَدَاءِ الْأَمَانَةِ. تے وہ نبی امانتاں نو ادا کرنے دی تعلیم دیندا ہے، امانت دی تعلیم دیندا ہے. امین ہے وہ نبی. تے جڑا امین ہوئے، سن میرا جواب، ہاذی صفت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم. امین ہونا، امانت دی تعلیم دینا، یہ ہوئی تے نبیت دی نبوت دی سنجان ہے، یہ ہوئی تے نبوت دی پہچان ہے، یہ نبوت دی عظیم خوبی ہے. میرا دل لاندا ہے کہ وہ نبی ہے جڑا نبوت دے ہوندیاں ہویاں لوگاں نو امانت ادا کرنے دی تعلیم دیندا ہے. تو یہ نبوت دی سنجان اور پہچان ہے اور عظیم خوبی ہے کہ بندہ امانت دار ہوئے. جیڑا بندہ امانت دار ہے وہ دل نو تسلی دے وے کہ رب تعالیٰ نے میں نبیاں والا راستہ عطا فرمایا. میں مختصر جی امانت دی تعریف تواڈے سامنے پیش کر. اللہ رب العالمین دی طرفوں لازم کردہ چیزاں اللہ دے سونے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑیاں چیزاں لازم کر دیتیاں نے ساڈے واسطے بیان کر دیتیاں نے. ہر او چیز ساڈے کول اللہ تے او دے رسول دی امانت ہے. امانت جڑا بندہ ان فرائض نو ادا کر رہا ہے وہ بندہ امانت دار ہے. تے جڑا بندہ ان فرائض دے اندر کمی کوتاہی کر رہا ہے وہ کبھی بھی امانت دار نہیں ہو سکتا. مثلا سب تو پہلے توحید لازم ہے. بندہ مشرک ہوئے تے آکھے میں بڑا امانت دار ہوں، جھوٹ بولدا ہے، جھوٹ بولدا ہے. مشرک بندہ امانت دار نہیں ہو سکتا. اللہ دی سب تو بڑی امانت ساڈے کول توحید ہے. جنہیں توحید نو نہیں سمجھیا نا انہیں امانت دا حق ادا کیتا ہی کوئی نہیں. دوسرے نمبر تے نبی علیہ الصلوۃ والسلام دی سنت، یہ ساڈے کول امانت ہے. جڑے بندے نے نبی پاک دی سنت نو نہیں سمجھیا وہ دے واسطے نبی پاک دی سنت کافی نہیں ہوئی، بدعت والا رستہ اختیار کرنا پیا. اے جتنا مرضی پیسے دے معاملے چ لین دین دے معاملے چ امانت دار ہوئے، انہیں امانت نو سمجھیا بھی نہیں تے انہیں امانت دا حق ادا کیتا بھی نہیں. اور انہوں کوئی بندہ امین کہہ بھی نہیں سکتا. اے امین اکھوان دا، امانت دار اکھوان دا حقدار بھی نہیں. سب تو پہلے امین اور امانت دار وہ بندہ ہے جنہیں توحید و سنت نو سمجھے. کئی باری مینوں پرسنل تے بندے کہندے نے وہ ہر مسئلے چ توحید تے سنت اگے لے آؤندے ہو. جی ہاں، ہر مسئلے چی توحید و سنت نو اگے لے کے آنا ہے. کیوں؟
توحید تو بغیر بھی کچھ حاصل نہیں اور سنت تو بغیر بھی کچھ حاصل نہیں. توحید ہی ساڈے ایمان دی تکمیل ہے, سنت ہی ساڈے ایمان دی تکمیل ہے. ہر موضوع چاہتے ہیں پہلے تسی سنت تے توحید نو رکھ دیو, توحید تے سنت ضروری ہے. جی ہاں, جیڑا بندہ جتنا مرضی چنگا بن جائے اگر وہ توحید دے معاملے کھوٹا ہے یا سنت دے معاملے کھوٹا ہے, یہ بندہ کھرا کسے معاملے بھی نہیں ہو سکتا. کھرا وہ ہوئی ہوئے گا جیڑا توحید اور سنت دے معاملے کھرا ہوئے گا. اللہ پاک دی طرفوں جسم دے اعضاء ساڈے کول امانت نے. اکھاں امانت نے, کان امانت نے, ہاتھ امانت نے, زبان امانت ہے, دل دماغ امانت ہے, یہ صحت امانت ہے, یہ وقت امانت ہے, یہ زندگی امانت ہے, یہ اولاد امانت ہے, یہ گھر امانت ہے اللہ دی طرفوں, یہ مال امانت ہے. انہاں چیزاں دے بارے رب تعالیٰ نے سوال کرنے. ایک امانت لمبا وسیع و عریض لفظ ہے, تو سب تو پہلے کوشش کرو مختصر جی امانت دی تعریف ہے کہ اللہ پاک نے جڑیاں چیزاں ساڈے تے فرض کیتیاں نے, ہر او چیز ساڈے کول اللہ دی امانت ہے اور اس دا پورا پورا حق ادا کرنا ہے. کیوں؟ کیونکہ اللہ فرماندا ہے ثم لا تسألون یومئذ عن النعیم. میرے بندیو جڑیاں جڑیاں نعمتاں میں تواڈے تے کیتیاں نے نا, اے نہ سمجھیا جے دے بارے تواڈے کول پوچھ گچھ نہیں ہونی. کل قیامت والے دن ہر امانت دے بارے تواڈے کول پوچھ گچھ کراں گا, ہر نعمت دے بارے تواڈے کول سوال ہوئے گا. تو امین بننا ضروری ہے. کیوں؟ اس خاطر کیونکہ امانت دار ہونا یہ نبوت دی خوبی ہے, یہ نبوت دی پہچان اور سنجان ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو پہلے بھی لوگوں جتنے نبی آئے اللہ پاک نے قرآن کریم دے اندر انہاں نبیان دی دعوت پیش کی تھی. انہاں نبیان نے اپنی قوم نو اپنا جدوں تعارف کروایا تے کس انداز دے اندر تعارف کروایا. اللہ دے پاک نبی جناب سیدنا نوح علیہ السلام اپنی قوم دے لوگاں نال خطاب فرما رہے نے تے اپنا تعارف کروا رہے نے. تے تعارف کرواندیاں کیا فرمایا, انی لکم رسول امین. اور میری قوم دے لوگوں میں تواڈے واسطے رسول بن کے آیا تے امین تے امانت دار رسول بن کے آیا. جناب سیدنا ہود علیہ السلام نے اپنی قوم دے لوگاں نو تعارف کروایا اپنا تے کیا فرمان لگے, انی لکم رسول امین. میں تواڈے واسطے رسول بن کے آیا تے امانت دار تے امین رسول بن کے آیا. جناب سیدنا صالح علیہ السلام نے اپنی قوم دے سوگاں دے سامنے جدوں توحید دی دعوت پیش کی تھی تے اپنا تعارف کروایا. اپنے تعارف دے اندر کیا پیش فرمایا, کہنے لگے انی لکم رسول امین. میں تواڈے واسطے رسول بن کے آیا تے امانت دار رسول بن کے آیا. جناب سیدنا حضرت شعیب علیہ السلام نے اپنی قوم دے لوگاں نو تعارف کروایا. جناب لوط علیہ السلام نے اپنی قوم دے لوگاں نو تعارف کروایا, انی لکم رسول امین. الغرض اللہ دی زمین تے جتنے بھی رسول آئے, اللہ دی زمین تے جتنے بھی نبی آئے, انہاں اپنا تعارف پیش کیتا, انہاں لوگاں نو اپنا تعارف کروایا امانت دے حوالے نال کہ اسی امین بن کے آئے ہیں, اسی امانت دار بن کے آئے ہیں. لوگوں اس عظیم خوبی نو سمجھو, امانت دار ہونا سب تو بڑی خوبی ہے, امانت دار ہونا سب سے عظیم خوبی ہے. ایک اور انداز دے اندر اس خوبی نو سمجھو. اللہ دے پاک نبی سیدنا حضرت یوسف علیہ السلام جیل دے اندر موجود نے, جیل دی قید دے اندر سلاخاں دے جیل دیاں سلاخاں دے پیچھے موجود نے تے قید نے. جناب یوسف علیہ السلام دے نال دو قیدیاں نو خواب آئی, انہاں خواب دی تعبیر پوچھی. حضرت یوسف علیہ السلام نے انہاں دے خواب دی تعبیر بیان کی تھی. لوگوں جو ہی تعبیر بیان کی تھی تعبیر مکمل ہوئی. ایک نو پھانسی ہو گئی, دوسرا رہا ہو گیا. جڑا رہا ہویا وہ بادشاہ وقت دا ساکی سی.
بادشاہ وقت نو پانی پلان والا سی، خادم تے خدمت گزار سی، آ گیا بادشاہ دی خدمت دے اندر۔ بادشاہ نو جدو خواب آئی، بادشاہ نے اپنی خواب اپنے ساکی نو سنائی۔ ساکی کہن لگا میں ایک بندہ جاننا جڑا خواباں دی تعبیر بیان کر دے تے ایویں اپنے گلوں اپنے ولوں گل بیان نہیں کر دیندا، بلکہ جڑی تعبیر بیان کرے حقیقت وچ وہی تعبیر ہوندی ہے، سچیاں تعبیراں بیان کر دے۔ میں ایک معبر نو جاننا جڑا خواباں دیاں تعبیراں بیان کر دے۔ اچھا او کون ہے؟ فرمایا او جناب یوسف نے جڑے جیل دیاں سلاخاں وچ قید نے، انہاں نو میں جاندا۔ اچھا جا کے انہاں نو پوچھ کے آ میرے خواب دی کیا تعبیر ہے؟ اے خواب دی تعبیر پوچھن گیا، جناب یوسف علیہ السلام نے خواب دی تعبیر بیان کی تھی۔ لوگ جدوں واپسی آیا تے اے بادشاہ خواب دی تعبیر سن کے اتنا خوش ہویا، کہن لگا انہوں رہائیاں عطا فرما دیو، جیل جو آزادیاں عطا فرما دیو۔ اے ہو جیا کامیاب بندہ، اے ہو جیا اچھا بندہ جیل دیاں سلاخاں پیچھے اچھا نہیں لگدا، لہذا انہوں رہائیاں عطا فرما دیو۔ اس وقت جناب یوسف علیہ السلام دی جدوں رہائی دا پروانہ جاری ہویا، حضرت یوسف کہن لگے میں رہا نہیں ہونا، میں جیل تو باہر نہیں ہونا۔ آخر وجہ کیا ہے؟ کیوں رہا نہیں ہونا؟ کیوں جیل تو باہر نہیں ہونا؟ جناب یوسف علیہ السلام نے اس وقت جواب دیتا، ذالک لیعلم انی لم اخنہ بالغیب، میں اس وجہ تو جیل وچ باہر نہیں آنا چاہتا تاکہ میں بادشاہ نو دسنا چاہتا ہوں۔ بادشاہ نے مینوں اپنے گھر دے اندر پناہ دیتی، بادشاہ نے مینوں اپنا بیٹا بنایا، بادشاہ نے میرے نال اتنیاں محبتاں کیتیاں، میں اتنی دیر تک جیل چوں باہر نہیں آواں گا جب تک بادشاہ نو یہ یقین نہ ہو جائے، جب تک بادشاہ نو یہ حقیقت واضح نہ ہو جائے کہ وہ دی غیر موجودگی دے اندر میں وہ دے گھر کسی قسم دی کوئی خیانت نہیں کیتی۔ اے دا مطلب ہے لوگو کسی دی عزت وال بری نظر نال تکنا اے بھی خیانت ہے، کسی دی عزت وال بری نظر نال تکن والا بندہ بھی خائن ہوندا ہے، کسی دی عزت نو خراب کرن والا بندہ بھی خائن ہوندا ہے۔ جناب یوسف علیہ السلام فرمان لگے اتنی دیر تک میں جیل چوں باہر نہیں آواں گا جب تک انہوں واضح پتہ نہیں چل جائے گا کہ میں خیانت کوئی نہیں کی تھی۔ بادشاہ وقت نے تحقیق کی تھی، لوگوں تحقیق کے جے ثابت ہو گیا کہ یوسف علیہ السلام نے واقعی خیانت نہیں کی تھی، اے تے غلطی میری بیوی دی سی، اے تے غلطی عزیز مصر دی گھر والی دی سی، اے تے غلطی زلیخا دی سی۔ جدوں واضح ہو گیا جناب یوسف علیہ السلام نو کیا گیا تساں واقعی خیانت نہیں کی تھی، تسی واقعی امین ہو تے تسی واپسی آ جاؤ، تسی واپسی آ جاؤ۔ جدوں یوسف علیہ السلام رہا ہو کے آئے لوگوں اے بادشاہ کہنے لگا قال انک الیوم لدینا مکین امین، میں تو اپنا نائب سربراہ بنا رہا ہوں، اپنا نائب بادشاہ بنا رہا ہوں، میں تو وزیر خزانہ بنا رہا ہوں، میں تو دولت دا بادشاہ بنا رہا ہوں، دولت دا وزیر بنا رہا ہوں۔ آخر وجہ کیا سی؟ او بھیرا جناب بھیرا یوسف نو کوئے سٹیا، کوئے سٹیا لوگو جناب یوسف علیہ السلام دے 10 بھیرا، او بھیرا جناب یوسف نو دکھ دیتا، او تے منگن آئے ہوئے سن تے جڑا یوسف کوئے سی جدا لباسی مکمل نہیں سی، قیدی چو سلاخائی چو نکل کے بادشاہ بن گیا ہے۔ ایک کڑی شے دی وجہ تو بن گیا ہے، ایک خوبی دی وجہ تو بنے ہیں لوگو۔ او خوبی کیا ہے؟ جناب یوسف علیہ السلام نے بادشاہ دی امانت دے اندر کسی قسم دی کوئی خیانت نہیں سی کی تھی۔ اے امانت ایسی خوبی ہے لوگو جڑی دکھی لوگاں نو آسرا دیندی ہے، اے امانت ایسی خوبی ہے لوگو جڑی پریشان حال لوگاں نو پریشانی تو بچاندی ہے، اے امانت ایسی خوبی ہے لوگو جڑی لوگاں دی عزت دی حفاظت کردی ہے، اے امانت ایسی خوبی ہے لوگو جڑی دکھی لوگاں نو سکھ دیندی ہے، اے امانت ایسی خوبی ہے لوگو جڑی لوگاں نو وقت دے بادشاہ بنا دیندی ہے، اے امانت ایسی خوبی ہے لوگو جڑی خوبی دی وجہ تو اللہ پاک اپنے بندے دے نال راضی ہو جاندے۔ اللہ دی زمین تے جتنے بھی نبی ہیں امین بن کے ہیں، امانت دار بن کے ہیں۔ وقت نہیں کہ میں مزید بھی تو امانت دی اہمیت سمجھاؤں۔ اے امانت کتنی بڑی دولت ہے، اس دولت نو سمجھو۔ ایک حدیث تے غور کرو تو پکی امانت دی اہمیت سمجھ آ جائے گا۔
واضح طور تے امانت دی اہمیت سمجھ آ جائے گی کہ امانت کتنی بڑی دولت دا نام ہے. لیکن میری گزارش ہے اے گوڈے شوڈے چھڑ کے اس حدیث وال توجہ کرو. اس حدیث وال کتنی عظیم حدیث ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی جناب سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے. حضرت انس خادم رسول ہے لوگوں. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی علیہ السلام جدوں ہی سانو خطبہ ارشاد فرماندے سن. اللہ دے پیغمبر جدوں ہی تقریر فرماندے سن. نبی علیہ السلام جدوں ہی سانو نصیحت تے وصیت فرماندے سن. ہر خطبے دے اندر نبی علیہ السلام اے حدیث تلاوت کر دے ہوندے سن. او کیڑی حدیث ہے لوگوں؟ نبی علیہ السلام حدیث تلاوت کر دے سن. لا ایمانا لمن لا امانت لہو ولا دینا لمن لا عہد لہو. لوگوں اس بندے دا ایمان کوئی ایمان نہیں جڑے بندے دے اندر امانت نہیں. جڑا بندہ امانت دار نہیں وہ بھاویں روزے رکھے، وہ بھاویں نمازاں پڑھے، وہ بھاویں جتنی مرضی نیکیاں کرے، اس بندے دے ایمان دی کوئی حیثیت نہیں. اس بندے دا ایمان کوئی حقیقت نہیں رکھتا. اور جڑا بندہ وعدے دی پاسداری نہ کرے اس بندے دے دین دی کوئی حقیقت نہیں. لوگو نبی علیہ السلام اپنے ہر خطبے دے اندر اے حدیث تلاوت کر دے ہوندے سن. لیکن میں مزید وضاحت نال اس حدیث نو سمجھانا چاہنا. اے ایمان کتنی بڑی دولت ہے. اے ایمان کتنی بڑی دولت ہے. اللہ دی زمین تے جتنے بھی نبی آئے سارے نبی ایمان دی دعوت لے کے آئے. لوگوں اللہ دی زمین تے جتنے بھی رسول آئے سارے رسول ایمان دی دعوت لے کے آئے. اے ایمان کتنی بڑی دولت دا نام ہے. ایمان ہوئے گا تے سجدیاں دا فائدہ ہوئے گا. ایمان ہوئے گا تے تلاوت تے صدقہ تو خیرات دا فائدہ ہوئے گا. ایمان ہوئے گا تے جمعہ دا فائدہ ہوئے گا. ایمان ہوئے گا تے نیکیاں دا فائدہ ہوئے گا. ایمان نہیں تے کسے قسم دی نیکی دا کوئی فائدہ نہیں. ایمان نہیں تے کسے قسم دی اچھائی دا کوئی فائدہ نہیں. بلکہ ایک اور انداز ہے سمجھو لوگو. ایمان ہوئے گا تے جہنم تو آزادی ملے گی. ایمان ہوئے گا تے جہنم تو نجات ملے گی. ایمان ہوئے گا تے حساب کتاب والے معاملے پاس ہویں گے. ایمان ہوئے گا تے پر صراط والے امتحان تو پاس ہویں گے. ایمان ہوئے گا تے اللہ دی جنت ملے گی. ایمان ہوئے گا تے اللہ دی رضا ملے گی. جے ایمان نہیں تے اللہ دی جنت نہیں. جے ایمان نہیں تے اللہ دی رضا نہیں. جے ایمان نہیں تے نبی پاک دا ساتھ تے نبی پاک دی شفاعت نصیب نہیں ہوئے گی. مزید میں اگے وضاحت کرن لوگو. اے ایمان اتنی بڑی دولت دا نام ہے. نبی پاک نے ایمان دیاں 70 شاخاں بیان کیتیاں نے. 70 حصے نبی پاک نے ایمان دے بیان کیتے نے. اتنا بڑا ایمان کہ جدے 70 حصے آن. اتنا بڑا ایمان جدے تو بغیر جہنم تو نجات نہیں مل سکتی. اتنی بڑی دولت ایمان کہ جڑی جنت تو بھی زیادہ قیمتی ہے. ایمان نہیں تے جنت نہیں مل سکتی. اس ایمان نو نبی پاک نے ایک لفظ بیان کیتا ہے. اور لفظ کیا ہے؟ اور لفظ امانت ہے. نبی پاک نے فرمایا جدے کل امانت نہیں او دے کل ایمان نہیں. ایمان اس بندے دے دل وچ ہوئے گا جڑے جڑے بندے دے دل دے اندر امانت موجود ہوئے. کتنی بڑی اہمیت ہے امانت دی. ایمان اس وقت قبول ہے جس وقت امانت ہوئے گی. امانت نہیں تو ایمان نہیں. نبوت دی سنجان امانت. نبوت دی دعوت امانت. نبی علیہ السلام دی پوری زندگی دا خلاصہ امانت. کس طرح؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعوت پیش کی تھی لا الہ الا اللہ دی. لیکن اس تو پہلے لا الہ الا اللہ دی دعوت تو پہلے نبوت دی دعوت تو پہلے آپ نے اپنی 40 سالہ زندگی انہاں لوگاں دے سامنے رکھی. 40 سالہ زندگی انہاں لوگاں دے سامنے رکھی. کیا خیال ہے تہاڈا؟ سارے نبی علیہ السلام نو نبوت تو پہلے کی کہندے سن؟ صادق الامین. یہ صادق سچے بھی ہیں، الامین یہ امانت دار بھی ہیں. نبی پاک دی پوری زندگی دا خلاصہ نبوت تو پہلے دی زندگی دا بھی نبوت تو بعد دی زندگی دا بھی امانت ہے. لوگو امانت. اس امانت والے لفظ نو سمجھو. اس امانت والے جملے نو سمجھو. اللہ دے پیغمبر اس دنیا تے آئے امین بن کے آئے تے امانت دی دعوت لے کے آئے. اپنی امت دے لوگوں نو امانت دا پیغام دے کے گئے. نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اعلان نبوت تو پہلے
یہ بیت اللہ دی جڑی چھت ہے کمزور ہو گئی بلکہ ایک عورت اپنی منت پوری کرنے واسطے آئی تے انہیں دیوا شیوا کوئی لمب جیا جلایا تے او دے جلن نال بیت اللہ دا غلاف بھی جل گیا، بیت اللہ دا غلاف ایک دو سائڈاں تو جل گیا تے انہاں لوگاں مشورہ کیتا کہ اسی بیت اللہ نو دوبارہ صحیح طریقے نال تعمیر کر دی، ایدی چھت نو بہتر کر دی۔ انہاں سارے جدوں کنبے قبیلے قریش دے سارے رل کے کٹھے ہو کے انہاں نے انہوں بیت اللہ نو تعمیر کیتا، چھت شت سب کچھ تیار کیتا۔ ہن حجر اسود نو رکن یمانی اس جگہ تے رکھنا ہے تے کیویں رکھنا ہے؟ حجر اسود نو دی جگہ تے رکھنا ہے کیویں رکھنا ہے؟ حجر اسود قیمتی پتھر، استلام کرو گناہ معاف، حجر اسود جنت والا پتھر، خوش نصیبی دی بات سی انہاں لوگاں دی۔ ہر کنبا قبیلہ کہے اساں رکھنا، او آکھنا اساں رکھنا، او آکھنا اساں رکھنا، لڑائی ہو پئی، جھگڑا ہو پیا، انہاں کیا لڑدے کیوں ہو، جھگڑا کیوں کردے ہو؟ کل رکھاں گے تے جیڑا قبیلہ کنبا او دا فرد کسے بھی کنبے قبیلے دا فرد جیڑا سب تو پہلے آئے گا نا بیت اللہ او رکھے گا، اس برادری دے لوگ رکھن۔ جی ٹھیک ہے جی، گل ختم ہو گئی، گل مکمل۔ سارے ایسے انداز آ رہے چلے وہی سویرے اساں سب تو پہلے بیت اللہ داخل ہونا تے اسی جا کے حجر اسود نو رکھاں گے، ساڑی خوش نصیبی ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر، نبیاں دے امام، کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حالے تک اعلان نبوت نہیں فرمایا لوگو، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تو پہلے نبوت دے اعلان تو پہلے دائے واقعہ لوگو، نبی علیہ السلام دے نبوت دے اعلان تو پہلے دی بات، لیکن لوگ جھگڑ رہے، لوگاں دا آپس دے اندر اختلاف کہ کون رکھے پتھر۔ سب تو پہلے اللہ پاک دے اذن تے اللہ دی توفیق دے نال نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ چ داخل ہوئے تے سارے دے سارے لوگ اپنی زبان تو پکار اٹھے، ھذا الامین رضینا ھذا محمد ھذا الامین۔ لوگوں سب تو بڑا امانت دار سب تو پہلے بیت اللہ چ داخل ہویا، رضینا ھذا محمد، ادا نام محمد ہے تے اسی سارے دی سرداری تے حاضر، اسی سارے دی سرداری تے راضیاں۔ اے ہوئی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سب تو پہلے پتھر رکھے، ادا حق کے لہذا سارے کنبے قبیلے پیچھے ہو جان۔ اے تو میں نے دو تین باتاں سمجھ آئیاں نے۔ پہلی بات سمجھ آئی لوگوں، اللہ پاک نے سب تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو بیت اللہ چ داخل فرمایا۔ کیوں؟ اللہ دنیا دے لوگاں نو پیغام دینا چاہندے نے جویں میرے نبی دا شان وچ مقابلہ کوئی نہیں کر سکدا، ایویں میرے نبی تو اگے کوئی بھی نہیں ود سکدا۔ سب تو پہلے میرا پیغمبر ہوئے گا، دنیا وچ بھی پہلا نمبر میرے پیغمبر دا، آخرت دے اندر بھی پہلا نمبر میرے پیغمبر دا، جنت دے دروازے تے بھی سب تو پہلے دروازہ میرے پیغمبر کھلوان گے۔ اللہ دنیا والیاں نو نبی پاک دی اہمیت تے نبی دا شان سمجھانا چاہندا سی۔ میرے پیغمبر تو اگے کوئی نہیں ود سکدا، میرے پیغمبر تو اگے کوئی نہیں ہو سکدا۔ سب تو اونچا شان میرے پیغمبر دا، سب تو پہلا نمبر میرے پیغمبر دا۔ اور دوسری بات سمجھو لوگو، سارے راضی ہو گئے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا حق ہے، کیونکہ اے امین ہے، اے امانت دار ہے، اے ہوئی ہن پتھر رکھے، ساڈا کسے قسم دا کوئی اعتراض نہیں۔ لیکن میرے پیغمبر دے کردار تے غور کرو لوگو، اللہ دے پیغمبر دی خوبی تے غور کرو لوگو۔ نبی پاک نے کسے معاملے دے اندر اپنی ذات نو اگے نہیں کیتا، بلکہ اللہ دے پیغمبر ساریاں نو نال لے کے چلے نے۔ آپ نے فرمایا میں اکیلا پتھر نہیں رکھاں گا، بلکہ تسی سارے کنبے تے قبیلے والے پتھر رکھو گے۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو کہن لگے، اے محمد بھلا یہ کس طرح ہوئے گا؟ صلی اللہ علیہ وآلہ وسلم پتھر تے کو بندہ ہی رکھے گا، یہ کس طرح ہوئے گا؟ آپ نے فرمایا بڑی چادر لے کے آؤ، بڑا کپڑا لے کے آؤ۔ بڑی چادر تے کپڑا لے آندا گیا، زمین تے بچھا دیتی۔ اللہ دے پیغمبر نے وہ پتھر اس چادر دے اندر رکھیا۔ آپ نے فرمایا سارے کنبے قبیلے والے اگے اگے آ جاؤ، ایک ایک کونا پکڑ لو، ایک ایک سائڈ پکڑ لو تے پتھر اتنے رکھ دینے ہاں۔ ساریاں نو سعادت حاصل ہو جائے گی کہ ساریاں نے پتھر اتنے رکھیا۔ لوگوں اس وقت لوگ
کہہ رہے سن حاضل امین رضینا حاضا محمد اسی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے راضی ہاں کیونکہ نبی پاک تو بڑا محمد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو بڑا اللہ دی زمین تے کوئی امین نہیں آ سکدا اللہ دے پیغمبر تو بڑا اللہ دی زمین تے کوئی امانت دار نہیں سمجھ آیا لوگو سارے نبیاں دی دعوت امانت دی دعوت سارے نبیاں دا تعارف تے سنجان امانت دا تعارف تے سنجان ایمان دی پہچان تے ایمان دی تکمیل امانت دے نال ہوئے گی اور اسی طرح اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنجان تے آپ دا تعارف تے نبی پاک دی عظیم خوبی دا نام بھی امانت ہے لہذا امانت دی حفاظت کرو ہر بندہ اپنے تئیں امانت دار بنے بے ایمان نہیں بننا دیانت نہیں امانت دے اندر خیانت نہیں کرنی بلکہ امانت دے اندر دیانت کرنی ہے ہر کسی دی امانت ادا کرنی ہے کیونکہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دے لوگاں نو واضح فرما کے گئے آپ نے فرمایا اول ما یرفع من اموال من اعمال هذه الامه هو الامانہ لوگوں میری امت دے لوگاں دے وچوں اعمال وچوں سب تو پہلی جڑی چیز ضائع ہوئے گی سب تو پہلی جڑی چیز ختم ہوئے گی او دا نام امانت ہے اور سب تو آخر تے جڑی چیز ختم ہو جائے گی او دا نام نماز ہے نماز آخر تے ختم ہوئے گی امانت سب تو پہلے ختم ہوئے گی یعنی بندے دے ایمان نو زوال ادوں لگدا ہے جدوں بندہ امانت چ خیانت کرن لگ پوے جدوں بندہ امین نہ ہوئے امانت دے اندر ہیر پھیر کرن لگ پوے امانت دے اندر اگا پیچھا کرن لگ پوے امانت دے اندر وعدہ گھاٹا کرن لگ پوے سمجھو دے ایمان نو زنگ لگ چکا ہے سمجھو ہیرا پھیری تے آ چکا ہے سمجھو بےایمانی دی پہلی سیڑھی تے قدم رکھ چکا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سب تو پہلے میری امت دے لوگاں وچوں امانت ضائع ہوئے گی نبی علیہ السلام نے فرمایا لوگوں جدوں امانت ضائع ہون لگ پوے جدوں لوگ امانت چ ہیر پھیر کرن لگ پین جدوں امانت دے معاملے لوگ اونچ نیچ کرن لگ پین فانتظر الساعہ پھر اللہ دی رحمت دا انتظار نہ کرے آجے پھر اللہ دی طرفوں رضا دا انتظار نہ کرے آجے پھر اللہ دی طرفوں فضل تے احسان دا انتظار نہ کرے آجے پھر اللہ دی طرفوں برکت دا انتظار نہ کرے آجے جدوں امانتاں ضائع ہون لگ پین کسے انسان دے کول جدوں امانت دے معاملے چ کوئی انسان ہیر پھیر کرن لگ پوے فانتظر الساعہ پھر اس بندے نو چاہیے کہ اللہ دی رحمت دا انتظار کرن دی بجائے اللہ دی طرفوں برکت دا انتظار کرن دی بجائے سکون تے اطمینان والی زندگی دا انتظار کرن دی بجائے فانتظر الساعہ پھر وہ اللہ پاک دے غضب تے اللہ دے عذاب تے قیامت دا انتظار کرے کسے وقت بھی اودے تے اللہ دا عذاب آ سکدا ہے کسے وقت بھی اودے تے اللہ دی پکڑ آ سکدی ہے کسے وقت بھی اللہ اودے تے قیامت برپا کر سکدا ہے کسے وقت بھی اللہ پاک انہوں ذلیل کر سکدا ہے کسے وقت بھی اللہ پاک ایسے بندے دی زندگی تباہ و برباد کر سکدا ہے جو ہی امانت ضائع ہون لگ پوے اللہ دی رحمت دا انتظار نہیں کرنا ہیرا پھیری آ گئی ہے دکاندار ہے تاجر ہے کوئی بڑا ہے کوئی چھوٹا ہے کوئی بھی امین ہے ہر بندہ اپنے اپنے عہدے تے امین ہے ہر بندہ اپنی اپنی ذمہ داری تے امین ہے جس وقت اپنی ذمہ داری ہیری پھیری شروع کیتی ہے فانتظر الساعہ پھر اللہ دی رحمت دا انتظار نہ کرے حالات اچھے ہو جان گے اس چیز دا انتظار نہ کرے برکت آ جائے گی اس چیز دا انتظار نہ کرے نبوت دی زبان وچوں الفاظ ادا ہوئے لوگو حوالے دا میں ذمہ دار ہوں آپ نے فرمایا فانتظر الساعہ پھر اللہ دے غضب اللہ دی ناراضگی اللہ دے عذاب اللہ دی پکڑ تے قیامت تے تباہی تے بربادی دا انتظار کرے آپ سوچو میرے تے جڑی ذمہ داری ہے میں پوری ادا کر رہا ہوں اگر نہیں میں ادا کر رہا تو پھر اللہ دی رحمت کو نہیں آنے والی حالات چنگے ہو جان گے ایک کو نہیں ہونا حالات ادوں چنگے ہون گے جدوں میں امانت دی حفاظت کراں گا حالات ادوں چنگے ہون گے جدوں میں امین ہوواں گا امین نہ رکھن نال بندے امین نہیں بن جاندے حاجی لکھوان نال بندے حاجی نہیں بن جاندے نمازی لکھوان نال بندے نمازی نہیں بن جاندے حافظ قاری لکھوان نال بندے او حافظ قاری نہیں بن جاندے کردار نال بندے نے کردار نال کہاوت بڑی مشہور ہے میں چونکہ بطور دلیل ہمیشہ قرآن و حدیث پیش کیتا ہے لیکن بات سمجھان لئی کدی دنیا دی بات اس لئی دس دی ہے بطور دلیل
دنیا دی بات نو کدی پیش نہیں کیتا واضح کرن لئی سمجھان لئی ایک بات دس دئی دی ہے وہ کہاوت بڑی مشہور ہے دنیا دی دو بندے گئے نا انہوں گھوڑا چوری کیتا کس نے مال خیانت کیتی 2 نمبری کیتی تے آ کے کہن لگے منڈی وچ ویچ دیاں تے بھوک واوا ساری لگ گئی ایک بندہ کہن لگا تو گھوڑے کول بیٹھ تے میں روٹی لے کے آنا انہیں کہا جی ٹھیک ہے وہ روٹی لین واسطے گیا جڑا گھوڑے کول بیٹھا سی وہ انتظار کرن ڈیا سی تے ایک بندہ آیا انہیں کہا گھوڑا ویچنا جی جی ویچنا ہے جی کنے دا ویچنا جی انہیں دا ویچنا اچھا انہیں کہا جی اے میرا سامان ہے اے سامان اتنے پیا تو سامان کول بیٹھ تے میں ذرا ٹرائی لے آواں گھوڑا تردا صحیح ہے ترا ویکھاں تے صحیح تردا صحیح ہے وہ ٹرائی لین واسطے گیا ماشاءاللہ جویں اے امین سن اوویں او امانتدار سی وہ ٹرائی لین دے بہانے آیا ہی نہ انہیں آخیا چلو سامان تے بچ گیا نا سامان کھول کے ویکھیا او دے ٹٹیاں پھٹیاں جتیاں لوگاں دیاں چکی پھردا سی وہ روٹی لے کے دوجا بندہ واپسی آیا تے کہن لگا گھوڑا کتھے وے انہیں کہ وک گیا انہیں کنے دا وکیا انہیں کہ جنے دا آیا سی وہ کنے دا وکیا جنے دا آیا سی جویں آیا سی اوویں گیا جدوں تسی کسے دے معاملے چ ہیرا پھیری کرو گے یاد رکھو پھر اے نہ سمجھو کہ وہ تہاڈا مقدر بنے گی نہیں جتھوں آئی سی اون جائے گی جویں آئے سی اون جائے گی پریشان ہو میرے نال دھوکا ہو گیا ہے اولاد ہی نہیں چھڑ دی معاف نہیں کر دی پئی فراڈ کر دی پھر دی ہے بھرا ہی نہیں چھڑ دے پے ہمسائے ہی معاف نہیں کیتا او جگری یار جنوں سب تو زیادہ میں مخلص سمجھدا سا اون نہیں میرے نال دھوکا کیتا ہے سمجھ تو بھی کسے نال دھوکے کیتے سن جتھوں دا مال آیا سی اونجی چلا گیا امانت والی چیز کدی ضائع نہیں ہوندی امانت دار لوگاں نوں وقتی طور پریشانی آ سکدی ہے لیکن اللہ انہاں نوں دکھی نہیں رہن دیندا جناب یوسف علیہ السلام نو اللہ پاک نے جیل چوں کڈیا امانت دی وجہ تو اللہ پاک نے امین بنایا دولت دا وزیر خزانہ بنایا امانت دی وجہ تو ایک وقت آیا بلا شریک جناب سیدنا حضرت یوسف علیہ السلام وقت دے بادشاہ بن گئے بلا شریک غیر وقت دے بادشاہ بن گئے کیڑی شے دی وجہ تو امانت دی وجہ تو دشمن بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی امانت دی گواہی دیندے سن نبی علیہ السلام دے ایک صحابی نے تے اسلام تو پہلے عرب دے مشہور تاجرین دے اندر عرب دے مشہور تجار دے اندر اس بندے دا شمار ہوندا ہے جدا نام جناب صاحب رضی اللہ تعالیٰ عنہ ہے لوگو غور کرنا حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھیا نبی علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے یوں ہی مسلمان ہوئے صحابہ خوش ہوئے اللہ دے محبوب پیغمبر اج اللہ دا کوئی خاص فضل ہویا ساڑھے تے اج اللہ دی کوئی خاص رحمت ہوئی ہے ساڑھے دل خوش ہو گئے نے صاحب بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے صاحب دا تعارف کروان لگ پہ صحابہ اللہ دے نبی اے جڑا بندہ آج توہاڈا صحابی بنے ہیں اے جڑا بندہ آج توہاڈا کلمہ پڑھ کے مسلمان ہوئے ہیں اے کوئی عام بندہ نہیں اے کوئی عام انسان نہیں بلکہ اے تے عرب دا بہت بڑا تاجر ہے تے دی نیکی تے اے دے تعارف بڑے مشہور نے نبی علیہ السلام نے فرمایا میں نو تعارف نہ کرواؤ اے دا تعارف میں نو پہلے کل موجود ہے اے دے تعارف دا میں نو پہلے کلوں پتہ ہے جو ہی اللہ دے پیغمبر نے بات کی تھی لوگوں صاحب خود بول پیا کہن لگا صدقت بی ابی انتا و امی اللہ دے پیغمبر تسی سچ کہہ رہے ہو میرے ماں باپ تڑے تے قربان ہو جان تسی سچ فرما رہے ہو کنتا شریکی فنعم شریک اللہ دے پیغمبر جدوں میں کلمہ نہیں سی پڑھیا تے تسا نبوت دا دعویٰ نہیں سی کیتا میں نو یاد ہے تواڈی میری تجارت دی شراکت داری سی تسی میرے کولوں تجارت تواڈی میری ہوندی رہندی سی میں تواڈے کولوں چیزاں لیندا سا تسی میرے کولوں خرید کردے سو تسی مینوں آ کے چیزاں بیچ دے سو اللہ دے پیغمبر اے تے ہن دی بات کر رہے نے میں تے اودوں کولوں تانوں جاندا اللہ دے پیغمبر کنت لا تداری ولا تماری اللہ دے پیغمبر میں گواہی دے رہا ہاں ہن امانت داری کرنا اے تے نبوت دیاں صفات وچوں ہن کر رہا لیکن نبوت تو پہلے بھی میں گواہی دینا اج تک تساں دھوکا بھی نہیں سی کیتا تے اج تک تساں مال وچ خیانت بھی نہیں سی کیتی تواڈے ورگا میں امین ویکھیا کوئی نہیں سی تواڈے ورگا میں تواڈے ورگا میں وفا کرن والا عہد پورا کرن والا وعدہ پورا کرن والا
ویکھیا ہی کوئی نہیں سی میں گواہی دے رہا کہ تسی واقعی امین سو لوگو جڑے پیغمبر دا سی کلمہ پڑھنے ہاں جتھے اخلاق حسنہ نبی پاک دی سنت جتھے نکاح نبی پاک دی سنت جتھے رفع الیدین نبی پاک دی سنت جتھے اپنی شلوار چادر ٹخنے تو اوپر رکھنا نبی پاک دی سنت جتھے سینے تے ہاتھ بننا نبی پاک دی سنت جتھے اونچی آمین آکھنا نبی پاک دی سنت اوے اہل حدیثو اہل سنت بھائیو میں تواڈے تک پیغام دے رہے ہوں میرے نبی دی عظیم سنت دے عظیم خوبی کیا ہے اللہ دے پیغمبر امین بن کے آئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی پوری زندگی دے اندر کسے نال کدی دھوکا نہیں کیتا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی پوری زندگی دے اندر کدی کسے نال وعدہ خلافی نہیں کیتی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی پوری زندگی دے اندر کدی بھی کسے دی امانت دے اندر خیانت نہیں کیتی نبی پاک دے دشمن نے لوگ اللہ دے پیغمبر نو اتنیاں تکلیفاں دیندے نے کہ انہاں دیاں تکلیفاں دی وجہ تو نبی پاک مکہ چھوڑ کے مدینے جا رہے نے یعنی ایڈے خطرناک دشمن کہ نبی پاک دی جان دے بھی دشمن بن گئے سن لیکن انہاں بھی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی امانت تے اتنا اعتماد کیتا سی لوگو نبی پاک دی جان دے دشمن بھی اللہ دے پیغمبر کو اپنا مال بطور امانت رکھ دے ہوندے سن اپنیاں چیزاں بطور امانت رکھ دے ہوندے سن اللہ دے پیغمبر نے جان دے دشمن جانی دشمن جنہ اللہ دے پیغمبر نو اتنے دکھ دیتے نبی پاک نے انہاں دی امانت وچ بھی خیانت نہیں کیتی آپ نے علی دی ڈیوٹی لائی علی میں اللہ دے حکم نال ہجرت کر کے مکہ چھوڑ کے مدینے جا رہے ہوں لیکن پچھوں کو یہ نہ کہندا رہے ساڈا روپیہ محمد نے دینا سی ساڈی فلاں چیز محمد پاک نے دینی سی تے نہیں دے کے گیا علی ایتھے رہ جدیاں امانتاں موجود نے انہاں سارے دیاں امانتاں ادا کر کے آویں تاکہ دنیا والیاں نو پتہ چلے محمد امین بن کے آیا ہے تے امانت دا پیغام لے کے آیا ہے محمد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کدی اپنے سجن دی امانت وچ خیانت کرنا تے دور دی بات کدی اللہ دے پیغمبر نے اپنے دشمن دی بھی امانت وچ خیانت نہیں کیتی سوچو ہاں ذرا اسی امانت دار ہیں ہر معاملے جھیرا پھیری ہر معاملے ایتھے جنہیں بندے میں باہر دی گل نہیں کرتا ایتھے جنہیں بندے بیٹھے ہیں اکھاں میٹ کے سانو آپس ایک دوسرے دے کنا کو اعتماد ہے بھئی اے بندہ ڈنڈی نہیں مارے گا کچھ دا کچھ ہو جائے مر نہ سکتا ہے ایتھے بیٹھے جنہیں بھی بیٹھے ہیں نا آپس یقین کر لیے کنا کو اعتماد ہے اپنے آپ نو تے ٹھیک کر رہی ہے نا اپنے آپ نو تے سیٹ کر لئیے نبی علیہ السلام کتنے بڑے امین اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حجۃ الوداع دا خطبہ ارشاد فرمانے لوگوں لاکھ تو زیادہ لوگاں دی تعداد ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے جڑے اللہ دے پیغمبر دا خطبہ حج سن رہے نے نبی پاک نے اس موقع تے فرمایا جمعہ دا دن مسجد دا نام مسجد نمرہ آج بھی جمعہ دا دن نے مسجد دا نام مسجد نمرہ ہے لوگ اللہ دے پیغمبر نے اس وقت کیا خطبہ ارشاد فرمایا آپ نے فرمایا میرے صحابہ میرے تے اللہ پاک نے ایک امانت میرے سر تے ذمہ داری لگائی سی وہ ذمہ داری نبوت دی ذمہ داری سی وہ ذمہ داری رسالت دی ذمہ داری سی اے میرے صحابہ کیا تسی گواہی دیندے ہو میں اپنی ذمہ داری دا حق ادا کر کے جا رہے ہیں یا نہیں کیا تسی گواہی دیندے ہو اللہ نے جڑی میں نو امانت دیتی سی میں اس امانت دا حق ادا کر کے جا رہے ہیں یا نہیں سارے دے سارے صحابہ لکھ تو زیادہ صحابہ کرام اللہ دے محبوب پیغمبر دے سامنے کہنے لگے اللہ دے پیغمبر سی حق گواہی دینے ہاں تو انہوں اللہ پاک نے جڑی امانت دیتی سی تسی اس امانت دا حق ادا کر کے جا رہے ہو تسی اس امانت دا حق ادا کر کے جا رہے ہو تسی اس امانت دا حق ادا کر کے جا رہے ہو اے امانت کتنی بڑی چیز دا نام ہے لوگ ذرا اس حدیث تے غور کرنا نبیوں دے امام نے اپنا چہرہ آسمان وال کیتا اللہ دے پیغمبر نے فرمایا اللہ تو گواہ ہو جا جڑی امانت تو میں نوں دتی سی اللہ تو گواہ ہو جا 3 باری نبی علیہ السلام نے اپنے رب نو گواہ بنایا اللہ تو گواہ ہو جا اللہ تو گواہ ہو جا اللہ تو گواہ ہو جا جڑی امانت تو میں نوں دتی سی تیرے بندے بھی گواہی دے رہے نے میں اس امانت دا حق ادا کر کے جا رہے ہوں ہر نیکی انہاں تک واضح کر کے جا رہے ہوں ہر برائی تو انہاں لوگاں نو روک کے جا رہے ہوں اللہ قیامت والے دن میرے کول اس امانت دے بارے تو جدوں پوچھنا ہے ربا میں دنیا دے اوتے اپنی امانت دا حق ادا کر کے جا رہے ہوں تو گواہ ہو جا
نبی پاک نو پتا سی لوگو اے جڑی ذمہ داری میرے تے آئی ہے کل قیامت والے دن رب کریم نے اس ذمہ داری دے بارے سوال کرنا ہے اے امانت ذمہ داری اپنے مالک نو کی جواب دیاں گا میں خطیب ہوں خطابت میری ذمہ داری ہے میں امام امامت میری ذمہ داری ہے میں نو سوچنا چاہیے اے جتنے لوگ دور دور تو سفر کر کے ہونے نے کیا میں انہاں دے وقت دا حق ادا کردا یا نہیں اگر میں نہیں کردا لوگو تے پھر قیامت والے دن رب کریم نے میرے کول بھی سوال کرنا ہے تسی اتنی دور تو سفر کر کے آندے ہو دین سیکھن واسطے سفر کر کے آندے ہو جے دین سیکھ کے بھی دین سمجھ کے بھی عمل نہ کیتا تو ہاڈے کولوں بھی رب کریم دی اس وقت والی نعمت دے بارے سوال ہونا ہے اپنے مالک کو پروردگار نو کیا جواب دیو گے ایک والد نو بھی سوچنا چاہیے کیا میں اپنی اولاد دے بارے مکمل حق ادا کر کے جا رہے ہوں ایک بزرگ نو سوچنا چاہیے کیا میں اپنی برادری دے بارے بزرگ پوری برادری نے پگ میرے سر تے رکھی سی کیا میں اس عزت دا تے اس پگ دا حق ادا کر کے جا رہے ہیں یا نہیں ایک استاد نو سوچنا چاہیے اے بچے طالب علم میرے کول آئے سن انہاں دا وقت میرے کول امانت سی انہاں دے والدین نے میرے کول بھیجے سن کیا میں اپنی اس ذمہ داری دا حق ادا کر کے جا رہے ہیں یا نہیں ایک پولیس والے نو سوچنا چاہیے میری ڈیوٹی میری ذمہ داری سی میں اس چیز دی تنخواہ لیندا سا کیا میں ذمہ داری دا حق ادا کر کے جا رہے ہیں یا نہیں کوئی سرکاری نوکر کوئی پرائیویٹ ملازم کوئی بھی کسی قسم دا نوکر یا ملازم یا ذمہ دار ہے کوئی چھوٹا ہے کوئی بڑا ہے کوئی سیاستدان ہے کوئی کونسلر تو لے کے وزیر اعظم تک اے عہدے لینا بڑا سوکھا ہے لوگوں اے عہدے قبول کرنا بڑا آسان ہے لوگوں اے نوکریاں دیاں پھیلاں لے کے سفارشاں کروا کے نوکری حاصل کرنا بڑا آسان ہے لوگوں لیکن اس ذمہ داری نو ادا کرنا بڑا مشکل ہے کل قیامت والے دن رب کریم نے اس ذمہ داری دے بارے تواڈے کولوں بھی پوچھنا ہے تے میرے کولوں بھی پوچھنا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک پیارے صحابی نے لوگ جنہاں دا نام سیدنا حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کولوں حاضر ہوئے آکھن لگے الا تستعملونی اے اللہ دے پیغمبر تساں لوگاں دی ڈیوٹی لائی ہے کسے نو کسے جگہ دا ذمہ دار بنایا اوتھے جا کے محنت کرے کسے نو کسے جگہ تے دعوت دین لئی بھیجے اوتھے جا کے محنت کرے کسے نو کسے علاقے دا گورنر بنایا کہ اوتھے جا کے دین دی دعوت دے وے اللہ دے پیغمبر میں فری رہنا میں ویلا رہنا الا تستعملونی اللہ دے پیغمبر کوئی میری بھی ذمہ داری لگا دیں دے میں فلاں جگہ تے جا کے دین دی دعوت دیندا تے لوگاں تک اللہ دے دین دا پیغام پہنچاوندا میں بھی لوگاں دی خدمت کردا اے ووٹاں لے کئی لگن میں عوام کا خدمت گزار ہوں جی میں عوام دی خدمت کرنا چاہنا جناب ابو ذر کہنے لگے الا تستعملونی اللہ دے نبی مینوں بھی کوئی ذمہ داری دیو میں بھی لوگاں دی عوام دی خدمت کراں میں بھی دین دا کم کراں دعوت دا کم کراں میری بھی کوئی ذمہ داری لو نبی علیہ السلام نے فرمایا انکا ضعیف ابو ذر تو کمزور ہے اے ذمہ داری بڑی مشکل ہے قبول کرنا بڑا آسان ہے ابو ذر میں جاننا کل قیامت والے دن کئی ذمہ دار اپنی ذمہ داری دی وجہ تو اللہ پاک دی عدالت دے اندر ندامت تے شرمندگی دا مقدر انہاں دا بن چکی ہوئے گی ذلیل تے رسوا ہو چکے ہوں گے ذمہ دار اپنی ذمہ داری دے معاملے دے اندر جدو رب پوچھے گا اے ذمہ داری تیرے کول امانت سی اس امانت دا حق ادا کر کے آئے یا نہیں ابو ذر میں لوگاں نو جاننا لوگ اوتھے اس ذمہ داری دی وجہ تو بڑے بڑے عزت دار لوگ ذلیل ہو چکے ہوں گے بڑے بڑے عزت دار لوگ شرمندہ تے نادم ہو چکے ہوں گے نبی علیہ السلام اللہ دے پیغمبر دے صحابی حضرت عدی بن عمیرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں صحیح مسلم دے اندر حدیث موجود ہے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ کل قیامت والے دن جس بندے نو ذمہ داری دیتی گئی نا ذمہ داری تے قیامت والے دن ایک سوئی دے بارے بھی سوال ہوئے گا سوئی دے بارے بھی اگر وہ جواب نہ دے سکیا اس دی سزا پائے گا نبی علیہ السلام دا ایک صحابی کھڑا ہویا اللہ دے پیغمبر انصاری صحابی فلاں جگہ دا ذمہ دار تسا میں نے بنایا میں اپنی ذمہ داری تو معذرت کرنا میں اپنی ذمہ داری قبول نہیں کر سکتا اے ڈیوٹی میں نہیں دے سکتا آپ نے فرمایا کیوں کہنے لگا اللہ دے نبی تسی ایڈی کو سوئی دی گل کر رہے ہو سوئی دا بھی بلا کوئی صاحب کتاب ہو سکتا ہے سوئی دا بھی کوئی صاحب کتاب رکھ سکتا ہے اللہ دے نبی میرے کو ذمہ داری ادا نہیں ہونی نبی علیہ السلام نے فرمایا ذمہ داری قبول کریں یا نہ کریں
ذمہ داری اپنے کول رکھیں یا نہ رکھیں، عہدہ رکھیں یا نہ رکھیں. جے پہلے تو کلے سنیا کسی ہور دے کاننے چ گل نہیں پہنچی، آپ نے 2 مرتبہ اس بات کو پھر دوبارہ ارشاد فرمایا، ایک سوئی دا بھی اگر کوئی کل قیامت والے دن دیندار ہویا تو اس دی سزا پائے بغیر اللہ دی جنت داخل نہیں ہو سکے گا. ایتھے سوئی ایتھے ارباں خرباں دے خرد برد ہو گئے سسٹم، پتہ ہی کوئی نہیں، پتہ ہی کوئی نہیں. پھر آندے نے جی میں نے سب سے بڑی عوام کی خدمت کی ہے. یہ ذمہ داریاں لینا بڑا آسان ہے، انہوں ادا کرنا بہت مشکل ہے، انہوں ادا کرنا بہت مشکل ہے. لوگوں، نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دے لوگاں واسطے امین بن کے، امین ہر موقع تے نبی علیہ السلام دی حدیث سناواں اور اپنی بات میں اختتام ول لے کے آواں. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، لوگوں کئی مرتبہ رات دا وقت ہوندہ ہے، رات دا وقت ہوندہ ہے، میں مسجد چوں اپنے گھر رہ جانا ہوں تے بھوک لگی ہوندی ہے، بھوک. نبی علیہ السلام نے فرمایا میں گھر چوں پتہ کراں کچھ کھان پین نو پیا ہویا یا نہیں. آپ نے فرمایا میرے گھر والے کچھ کھجوراں چوک کے مینوں دے دیندے نے. اللہ دے نبی یہ کھجوراں نے اے کھا دو، ہور تے گھر دے اندر کھان نو کچھ بھی نہیں. حدیث تے ذرا غور کرنا تے اپنے گھر دی زندگی تے بھی غور کرنا. حکمرانہ وال جان دی بجائے اپنے گریبان دے اندر جھانکنا. شیطان دا جھانسا ہوندا ہے کہ تیری گل تے ہوندی کوئی نہیں پئی، اے تے گل فلاں بندے دی ہوندی پئی ہے، اے تے گل فلاں بندے دی ہوندی پئی ہے. میں تہاڈا ذمہ دار امام ہاں، میں تہاڈا ذمہ دار بھائی ہاں، میں تہاڈا ذمہ دار بیٹا ہاں. میں تانوں سارے نوں کہہ رہا ہاں میرے بزرگ تشریف فرما نے تے میں واضح کہہ رہا ہاں میرے نوجوان بھائی تشریف فرما نے تے میں واضح کہہ رہا ہاں میری ماواں تے بہناں قابل عزت قابل احترام تشریف فرما نے تے میں واضح کر رہا ہاں حدیث سنان تو پہلے اے حدیث تہاڈے لئی سنا رہا ہاں، اے کسی ہور دی گل نہیں میں کر رہا، اے تہاڈی گل ہو رہی ہے، اے میری گل ہو رہی ہے. ہر بزرگ سمجھے میری گل ہو رہی ہے، ہر بھائی سمجھے میری گل ہو رہی ہے. سنو نبیاں دے امام دی حدیث، آپ دا فرمان. آپ نے فرمایا شدت دی بھوک لگی ہوندی ہے، میں اپنے گھر دے اندر آنا ہاں، آ کے پوچھدا ہاں کچھ کھان نو ہے یا نہیں. میرے صحابہ مینوں گھر والے کچھ کھجوراں دیندے نے کھان واسطے. نبی علیہ السلام نے فرمایا کئی بار مینوں شک ہوندا ہے میرے گھر دے اندر تے صدقے دیاں وی کھجوراں آئیاں سن، میرے گھر دے اندر تے صدقے دا مال آیا سی جڑا میرا حق نہیں، میری امت دے لوگاں دا حق ہے. جڑا میرا حق نہیں میری امت دے غریباں دا حق ہے. جڑا میرا حق نہیں میری امت دے مسکیناں دا حق ہے. جڑا میرا حق نہیں میری امت دے یتیماں دا حق ہے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ مینوں شک جو ہو جائے میں وہ کھجوراں نہیں کھاندا، ساری رات بھوکے سو جانا وا، ساری رات بھوک دے نال سو جانا وا، وہ کھجوراں نہیں کھاندا کیونکہ کھجوراں میری امت دے لوگاں دی امانت ہے، یتیماں تے مسکیناں دی امانت ہے. اس امانت دے بارے کل قیامت والے دن رب کریم نے میرے کو سوال کرنا ہے. ایک کس نبی دی بات کر رہے ہیں، اے نبیاں دے امام دی بات کر رہے ہیں، ایک کس پیغمبر دی بات کر رہے ہیں، اے معصوم الخطا پیغمبر دی بات کر رہے ہیں، ایک کس پیغمبر دی بات کر رہے ہیں جنہاں نوں ایمان دی حالت وچ ویکھن نال اللہ دی جنت ملے. ایک کس پیغمبر دی بات کر رہے ہیں جدے بارے قرآن وچ اللہ نے وعدے کیتے والا سوف یؤتیک ربک فترضا. میرے نبی روندے کیوں ہو، روندے کیوں ہو؟ ساری دنیا مینوں راضی کر رہی ہوئے گی، قیامت والے دن میں تہانوں راضی کر رہا ہوں گا. اے اس پیغمبر دی بات کر رہا جنہوں رب آکھے کہ میں تینوں راضی کر رہا ہوں گا. او نبی فرماوے میں رات نو کھجوراں کھان لگا، شک پہ جاوے ہو سکدا ہے کھجوراں میرے گھر دیاں ہون یا ہو سکدا ہے کھجوراں صدقے دیاں ہون. آپ نے فرمایا میں کھجوراں رکھ دینا، بھوکا سو جانا لیکن شک والیاں کھجوراں نہیں کھاندا. مینوں ایتھے سوچنا چاہیے کنے پیسے میں استعمال کر گیا جنہاں دے بارے میں کدی سوچیا ہی نہیں. اے میرا حق بندا ہے یا نہیں بندا؟ اے میرا حق ہے یا مسجد دا حق ہے؟ اے میرا حق ہے یا مسجد دے طالب علماں دا حق ہے؟ اے میرا حق ہے یا مسجد دے نمازیاں دا حق ہے؟ میں کدی بھی نہیں سوچیا. اے میرا حق ہے یا یتیم بھتیجیاں دا حق ہے؟ میں کدی نہیں سوچیا. اے میرا حق ہے یا یتیم بھانجیاں دا حق ہے؟ میں کدی نہیں سوچیا. اے میرا حق ہے یا میرے ہمسائے دا حق ہے؟ اللہ دے پیغمبر نے فرمایا میرے صحابہ کئی مرتبہ میرے بھوک لگی ہوندی ہے، رات بھوکے گزر جاندی ہے لیکن شک والی چیز نہیں کھاندا کیونکہ یہ چیز لوگاں دی چیز میرے کول امانت
امانت ہے کل قیامت والے دن رب کریم نے میرے کو اس امانت دے بارے سوال کر لیا میں اپنے مالک و پروردگار نو اس امانت دے بارے کیا جواب دیا سوچو کلیاں بہ کے بزرگوں نوجوانوں سوچو ماما بھینا سوچن اسی تے تقسیم واری ڈنڈی مار دیں چنگیاں چنگیاں اپنی بوٹیاں اپنے حل تے پیڑیاں پیڑیاں لوگوں اسی ڈنڈی ہر معاملے مارنے اگلے جمعے مزید اس دی تفصیل پیش کراں گا لیکن ایک اور بات سنو آخری بات پھر بات کو ختم کری اج دے دور وچ بھی انہاں مثالاں موجود نے اج دے دور وچ بھی وقت دے عظیم محدث العصر شیخ رفیق العصری رحمہ اللہ چند سال پہلے وفات ہوئی انہوں نے جتھے لیٹے نے اللہ قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے سب کو ہو آمین اور میرے ایک حساب نالو میرے استاد جی بھی سن میں اپنی بخاری شریف دا آخری سبق شیخ رفیق العصری رحمہ اللہ نے سنایا سی اللہ پاک انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے میں انہوں دے بارے واقعہ خود کئی علماء کو سنے اور پڑھیا بھی شیخ صاحب مدرسے دے چونکہ شیخ الحدیث سن تے ایک جلال پور پیر والے دی بات کریں جلال پور پیر والے مدرسے دے شیخ الحدیث سن تے ایک تاجر نے ایک ٹھنڈے پانی والا کولر مسجد دے اندر رکھوا دیتا مدرسے دے طالب علماں نے یہ مدرسے دے طالب علماں نے یہ کولر ہے ٹھنڈا پانی پین اج دے دور وچ بھی ایسی مثال موجود ہے اور اللہ پاک نے انہوں نے شانہ کیا دیتیاں نے کئی سال ہو گئے فوت ہو گئے نے تے اج اسی رحمت دیاں دعاواں کر رہے ہیں میں کی لوگ روزانہ انہاں دی رحمت تے برکت تے بخشش دیاں دعاواں کردے نے شیخ رفیق العصری رحمہ اللہ نے طالب علم نو کلاس دے دوران بھیجیا جاؤ بیٹا پانی لے کے آؤ انہیں پانی لے آندا شیخ صاحب نے چیک کیتا پانی تے گلاس تے ٹھنڈا ہے کہنے لگے ٹھنڈے کولر جو پانی لے آندے ساڈے لئی تے ٹھنڈا کولر ہے ہی کوئی نہیں انہیں کہ استاد جی فلانے دن تانوں پتہ ہے او جڑا تاجر ہے انہیں ٹھنڈے پانی دا کولر ایتھے منگوا کے رکھیا ہے شیخ صاحب فرمان لگے انہیں کیا سی یہ مدرسے دے طالب علماں لئی ہے میں مدرسے دا استاد تے ذمہ دار ہاں اے ٹھنڈے کولر والا پانی میں نہیں پیواں گا جا گرم پانی لے کے آ گرم رب کریم نے میرے کل قیامت والے دن اس پانی دے بارے سوال کر رہا میں اپنے پروردگار نو کیا جواب دیاں گا امانت خیانت کرنے والا بندہ یاد رکھیا جے لوگوں ایک سوئی دے معاملے چ بھی قیامت والے دن لٹکیا ہوئے گا اللہ پٹھا ٹنگ دے گا قیامت والے دن رب پوچھے گا تیری فلانی ڈیوٹی تے ذمہ داری سی کی حق ادا کر کے ہیں شیخ صاحب نے ٹھنڈا پانی نہیں پیتا تاجر نو پتا چلیا استاد جی اور ٹھنڈا پانی نہیں پیتا گرم پانی اور روندا ہویا آ گیا استاد جی طالب علماں لئی میں تے خوش نصیب ہاں ساڈا مال ہوئے تے علماء تے خرچ ہوئے علماء تے خرچ انہیں ایک اور کولر اساتذہ واسطے علیحدہ انتظام کیتا میرے بزرگوں ایک پیغام سی ہر لقمے تو پہلے سوچو یہ چیز میرے کو امانت ہے یہ کسی اور دا حق ہے کہ میں تے نہیں کھا رہا انشاءاللہ اس موضوع دی اگلی تفصیل لمبی تفصیل انشاءاللہ اگلے جمعے دے اندر تکمیل تک رب نے اللہ نے توفیق عطا فرمائی تے ضرور اگے انشاءاللہ اس تکمیل نو لے کے چلیں گے آج تے صرف موضوع دا تعارف کروایا تے تھوڑی جی اہمیت بیان کیتی ہے انشاءاللہ تسی وقت تے تشریف لے کے آؤ گے تو اللہ دی توفیق نال میں تواڈے سامنے ڈھیر سارا خزانہ نبی پاک دیاں احادیث دا تے اللہ دے قرآن دیاں آیات دا انشاءاللہ اگلے جمعے پیش کراں گا رب تعالیٰ دی توفیق نال اللہ مینوں بیان کرن دی تے تانوں سنن دی توفیق عطا فرمائے اللہ مینوں سمجھان دی تے تانوں سمجھن دی توفیق عطا فرمائے اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین